أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار بسم الله الرحمن
شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے رمضان المبارک دا ابتدائی خطبہ جمعۃ المبارک ہے۔ برکتاں والا رحمتاں والا رب دا مہینہ جدے اندر زیادہ تو زیادہ اس مالک دے اگے اپنی جبین نیاز نو جھکایا جائے، جدے اندر قرآن دی تلاوت کیتی جائے، رحمان نو راضی کیتا جائے، شاید کہ دوبارہ زندگی اندر رمضان نہ آئے۔ میرے بھائیوں، میرے برادر، قسمتاں والے مقدراں والے وہ لوگ نے کہ جنہوں رمضان المبارک دے اندر نیکیاں کرن دا موقع ملدا ہے، کیونکہ یہ مہینہ اینوں جدو کوئی انسان اپنی زندگی وچ پا لوے پھر ضائع نہ کرے، بلکہ چھوٹی تو چھوٹی نیکی کرن دی بھی کوشش کرے اور بڑی تو بڑی نیکی کرن دی بھی کوشش کرے، کوئی موقع ہاتھ نہ جان دے۔ پتہ نہیں میرے رب نو کیڑی ادا پسند آ جائے، تیری زندگی دے گناہ معاف کر کے تے تینو جنت دا حقدار بنا دے۔ اس واسطے میرے بھائیوں، میرے برادر، غور فرمانا ذرا، اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اور قرآن پاک میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نازل ہویا۔ ذرا غور فرمانا، اللہ ذوالجلال فرمان دے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونیا اعلان فرما دیا، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایاما معدودات
الناس والبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه. اللہ ذوالجلال قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، اے ایمان دا دعویٰ کرنے والو، آپ نے آپ مومن تے مسلمان کہلانے والو، رمضان المبارک دے روزے تواڈے تے فرض کر دیتے گئے نے۔ اللہ جی رمضان دے روزے تے صرف ساڈے تے ہی فرض ہوئے نے؟ فرمایا نا نا، تواڈے تو پہلے جڑیاں قوماں آئیاں نے انہاں تے بھی رمضان دے روزے فرض کیتے گئے نے، تاکہ تسی بھی پرہیزگار بن جاؤ، او بھی پرہیزگار بن جان، او بھی رمضان دے روزے رکھ دے رہا، تسی بھی رمضان دے روزے رکھنے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے کہ تواڈوں زندگی دے اندر رمضان آئے، تواڈی زندگی اندر اے برکتاں والا مہینہ آ جائے، پھر اینو ضائع نہیں کرنا بلکہ روزے رکھنے نے، اپنے رب دیا حمداں تے ثناواں بیان کرنیاں نے، او دی وحدانیت بیان کرنی ہے، اس رب دے اگے رو رو کے اپنے گناہاں نو بخشان دیا کوششاں کرنیاں نے۔ رمضان المبارک دے مہینے دے اندر اللہ ذوالجلال فرماندے نے متقی بن جانا، پرہیزگار بن جانا ہے، لعلکم تتقون۔ اللہ جی متقی کیویں دے بننا، پرہیزگار کیویں دے بننا؟ اللہ جی روزہ رکھاں گے تے سانو لبے گا کی ہے، رمضان دا فائدہ کی ہے سانو ملے گا گئی، صبح تو لے کے شام تک بھوکھیاں پیاسیاں رہن نال سانو کی ملے گا؟ عرشاں تو آواز آندی ہے بندیا جے تو رمضان دے روزے رکھنا۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر پورے ایمان دے نال رمضان المبارک دے روزے رکھے گا، سارے تقاضے روزے دے پورے کرے گا، اے نہیں کہ بھوکھیاں پیاسیاں رہنا، اے دا نام ہی روزہ۔ روزہ رکھے سارا دن پانی نہیں پینا، روزہ رکھے سارا دن کھانا نہیں کھانا، روزہ رکھے سارا دن پھل نہیں کھانا، اے دا نام ہی صرف روزہ۔ نا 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 میرے بھائی میرے برادر، روزہ صرف کھان پین دا نام نہیں ہے، بلکہ روزہ رکھے تیرے جسم دے ایک ایک آزاد دا روزہ، تیرے جسم دی ایک ایک چیز دا روزہ ہے، تیرے ہاتھ دا بھی روزہ ہے، تیریاں اکھاں دا بھی روزہ، تیری زبان دا بھی روزہ، تیرے دل دا بھی روزہ، تیرے کناں دا بھی روزہ ہے۔ اللہ جی سمجھ نہیں آئی، فرمایا جدو تو روزہ رکھ لینا ہے نا تے او دے بعد اپنی زبان جو گالیاں نہیں نکالنیاں، جدو تو روزہ رکھ لینا نا تے کناں نال اللہ ذوالجلال دیا نافرمانیاں تے بغاوتاں نہیں کرنیاں، گانے نہیں سننے، موسیقی نہیں سننے، جدو تو روزہ رکھ لینا نا اپنی نظر اپنی آنکھ وچ حیا پیدا کرنا ہے۔ یہ صرف روزیاں واسطے پابندی نہیں کہ صرف روزیاں چ انج کرنا ہے، اگوں پیچھوں اپنی مرضی کرنی ہے، بلکہ اللہ ذوالجلال نے روزیاں دا مہینہ ساڈی زندگی وچ آیا نا تے اللہ ذوالجلال فرماندے نے اے دے اندر میں تانوں پریکٹس کروا رہا وا تاکہ سارا سال ہی اچھا گزر جائے۔ اے نہ ہوئے ادھروں روزہ گزریا ادھر عید دی نماز تے پڑھدا، فجر دی نماز ہی ظالم نہیں پڑھدا، روزے گزر جاندے نے فجر دی نماز
نمازی چھڑ دیندا اللہ اللہ میرے بھائی میرے برادر روزے دا مقصد صرف اے نہیں کہ کھانا پینا نہیں باقی سارا کچھ ہی کری جانا نا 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 میرے بھائی اللہ فرماندے نے لا اللہم تتقون تاکہ تسی پرہیزگار بن جاؤ تاکہ تسی متقی بن جاؤ تسی گناہ کولوں بچ جاؤ اپنی آنکھ وچ حیا پیدا کر لے اپنی آنکھ نو غیر محرم تے نہ پین دے اپنی آنکھ وچ حیا پیدا کر لے اے دا نام ہی پرہیزگاری ہے اپنی زبان چوں غلط الفاظ نہیں کڈنے اس تو بھی اگے حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے من صام رمضان و ایمان واحتسابا غفر له ما تقدم من ذنبه جیڑا بندہ رمضان المبارک دے روزے پورے ایمان نال رکھدا ہے اللہ ذوالجلال فرماندے نے میں دی زندگی دے گناہاں نوں معاف کر کے انہوں جنت دا حقدار بنا دینا وا میرے بھائی میرے برادر غور فرمانا اور اگے اللہ ذوالجلال نے اعلان فرما دیتا ہے اللہ ذوالجلال فرماندے نے ایام معدودات گنتی دے چند دن روزے رکھنے نے سال وچ چند دن ہی باندے نے نا سال وچ چند دن باندے نے فرمایا گنتی دے چند دن روزے رکھنے نے فمن کانا منکم مریضن اگر تواڈے وچوں کوئی بیمار ہو گیا او علی سفر یا پھر سفر کر رہا ہے اللہ فرماندے نے فعدۃ من ایام اخر پھر دوسرے دن اندر انہاں روزیاں دی گنتی نو پوریاں ضرور کرنا ہے نہیں کہ جان چھوٹ گئی رمضان ٹر گیا اور اگلا رمضان آئے گا تے ویکھی جائے گی نا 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 بلکہ اے ہر انسان تے فرض ہے کہ رمضان المبارک دے روزے رکھے اگر وقت گزر گیا تے بعد وچ رکھے بیماری دی حالت اندر کوئی روزہ چھوٹ گیا تے دوسرے دن اندر اے دی گنتی پوری کرے اللہ اللہ اگر کوئی اینا ہی بیمار ہو گیا اینا ہی لاچار ہو گیا کہ رمضان دے روزے رکھ ہی نہیں سکتا یا اینا ہی بیچارہ معذور ہو گیا اینا ہی وڈیرا ہو گیا کہ روزے رکھ نہیں سکتا او دے واسطے کی آرڈر ہے قرآن نے دسیا او دے واسطے اعلان قرآن نے کیتا ہے اللہ ذوالجلال فرماندے نے وَعَلَى الَّذِينَ يُطِيقُونَهُ فِدْيَةٌ طَعَامُ مسکین اگر وہ طاقت رکھ دے تے کسی دوسرے نو اپنے روزے رکھوا دے کسی دوسرے نو اپنا روزہ رکھوا دے 2 رکھوا دے 3 رکھوا دے یا سارا ہی رکھوا دے یعنی کہ کھان پین دا سامان جیڑا افطاری دا سحری دا اونوں دے دے تے او دے نام دے او بندہ روزے رکھے اللہ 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 جی او جیڑا بندہ روزے رکھدا پیا وہ اپنے کولوں بھی تے کھا پی سکدا اللہ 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 ذوالجلال فرماندے نے کہ دوسرا بندہ جن نے انہوں روزے رکھوائے نے نا او دا ثواب بھی اللہ انہوں عطا فرمان گے جس بندے نے روزہ رکھیا نا انہوں اپنے روزے دا بھی ثواب ملے گا تے دوسرا بندہ جن نے روزہ انہوں رکھوایا او دا بھی ثواب اللہ انہوں عطا فرما دیں گے تے ایک کوئی روزہ چھوٹی نیکی نہیں کوئی چھوٹا جہا عمل نہیں انسان نماز پڑھتا نا فرشتے عمل لکھ لیندے نے انسان قرآن پڑھدا فرشتے او دا ثواب لکھ لیندے نے صدقہ خیرات کردا فرشتے او دا ثواب لکھ لیندے نے اور کوئی نیکی کردا اسے ماڑے نہ تعاون کردا اسے مسجد نہ تعاون کردا یا کسے بزرگ نہ تعاون کردا یا وڈیریاں دی خدمت کردا یا وڈیریاں
نال محبت کردا ہے انہاں دی نیکی فرشتے لکھ لیندے نے ثواب لکھ لیندے نے عرشاں تو آواز آندی ہے میرے بندے جدوں روزہ رکھ لے آئے فرشتیاں نو رب آرڈر فرما رہے ہیں اور سارے ثواب لکھ لے آجے لیکن روزے دا ثواب تساں نہیں لکھنا کیونکہ سارا دن میری خاطر اے بھوکا پیاسا رہا ہے اے نہیں کہ گھر وچ کھان نوں شے کوئی نہیں ہر شے موجود ہے اکھاں دے سامنے پئی ہے لیکن روزہ رکھیا کھانا نہیں اللہ ذوالجلال دا آرڈر تے حکم ہے اللہ فرماندے نے میں اس بندے دا ثواب آپ ہی لکھاں گا کل قیامت والے دن اجر آپ عطا فرماواں گا میں کل قیامت والے دن انہاں نوں روزہ رکھن والیاں نوں اجر تے ثواب آپ ہی عطا فرماواں گا اللہ تے غور فرماندے جایا جس طرح رمضان المبارک دا مہینہ بڑا برکت مہینہ ہے یہ دے اندر اللہ ذوالجلال نے قرآن نو نازل فرمایا سبحان اللہ اور رمضان المبارک دے اندر اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا اور جس رات اندر قرآن نو نازل فرمایا نا اللہ ذوالجلال نے اس رات دے اندر کنیاں عظمتاں تے او رات کنیاں شاناں والی ہے برکتاں والی ہے لیلۃ القدر جنوں کہا جاندا کہ اللہ ذوالجلال نے اس رات نو کی عظمتاں عطا فرمائیاں نے اللہ ذوالجلال فرماندے نے جیڑا بندہ اس رات نو اپنی زندگی وچ پا لیندا اس رات دیاں نیکیاں 1000 مہینے نالوں زیادہ او بہتر ہے اور 1000 مہینے نال 1000 مہینہ انسان عبادت کرتا رہنا او دے نالوں افضل ترین عبادت ہے میرے بھائی اینی انسان دی زندگی پتہ نہیں ہے ہونی ہے کہ نہیں ہونی کہ سال بعد ایک رات ایسی ہوندی ہے جدے اندر انسان عبادت کردا ہے اللہ بہت شانہ تے عزتاں عطا فرما دیندے نے اس واسطے غور فرماندے جایا جے ذرا لیلۃ القدر بھی رمضان المبارک دے مہینے وچ ہوندی ہے اللہ غور فرماندے جایا جے ذرا اور اس رات اندر اللہ نے قرآن نازل فرمایا تے قرآن اعلان کردا پیا اللہ ذوالجلال فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن هدی للناس والبینات من الہدی والفرقان اللہ ذوالجلال فرماندے نے میں رمضان المبارک دے اندر قرآن نو نازل فرمایا اللہ جی تساں قرآن نو نازل فرمایا ہے تے ساڈے واسطے حکم کیے ساڈے واسطے آرڈر کیے اللہ ذوالجلال فرماندے نے میں رمضان المبارک اندر قرآن نو نازل فرمایا اس قرآن نو زیادہ تو زیادہ پڑھیا جائے صبح ٹائم ملے تے صبح پڑھیا کر شام نو ٹائم ملے تے شام نو پڑھیا کر اے رمضان المبارک دا مہینہ بڑا برکتاں والا اے دے اندر زیادہ تو زیادہ قرآن دی تلاوت کریا کرو اور کہن والا اپنے بولی وچ کہندا آندا آگے ماہ رمضان مومنا سارے تو اچھی جی دی شان مومنا آیا اے ماہ رمضان مومنا سارے تو اچھی جی دی شان مومنا اے دے وچ ہوندیاں رحمتیاں بارشاں اے دے وچ ہوندیاں رحمتیاں بارشاں میرے بھائی میرے برادر حشر نو رب اگے کرے گا سفارشاں اوے حشر نو رب اگے کرے گا سفارشاں اوے دوزخ وچ جان نہیں دے گا مومنا آگے آئے ماہ رمضان مومنا سارے تو اچھی جی دی شان مومنا
ਇਹਦੇ ਵਿੱਚ ਰੋਜ਼ੇ ਜਿਹੜਾ ਰੱਖੇ ਤੇ ਰਖਾਵੇਗਾ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਰੋਜ਼ੇ ਜਿਹੜਾ ਰੱਖੇ ਤੇ ਰਖਾਵੇਗਾ, ਬੜਾ ਉੱਚਾ ਮਰਤਬਾ ਉਹ ਰੱਬ ਕੋਲੋਂ ਪਾਵੇਗਾ। ਇਹਦੇ ਵਿੱਚ ਰੋਜ਼ੇ ਜਿਹੜਾ ਰੱਖੇ ਤੇ ਰਖਾਵੇਗਾ, ਬੜਾ ਉੱਚਾ ਮਰਤਬਾ ਉਹ ਰੱਬ ਕੋਲੋਂ ਪਾਵੇਗਾ। ਉਹ ਦੇਵੇਗਾ ਰਹਿਮਤਾਂ, ਉਹ ਦੇਵੇਗਾ ਦੀਦਾਰ ਰੱਬ ਆਪਣਾ ਸੋਹਣਿਆ। قیامت والا دن ہوئے گا، اللہ ذوالجلال والاکرام جدو جہنمی جہنم وچ چلے جان گے، جنتی جنتاں وچ چلے جان گے، تے اللہ ذوالجلال جنتیاں نو پوچھن گے او جنتیوں اور بھی کسے چیز دی ضرورت ہے ہوئے، تے کہن گے عرشاں والے مالکا دنیا دا سارا کچھ دنیا تے ملے آئے، تے آج دے دن تیری جنت وچ آ گیا، تے جنت دے اندر کسے شے دی لوڑ کوئی نہیں، اللہ سب کچھ تساں عطا فرما دیتا ہے۔ عرشاں تو آواز آتی ہے میرے بندیو ایک چیز ہے وے جیڑی حلے تساں نہیں ویکھی، اللہ جیو کیڑی چیز؟ اللہ ذوالجلال اپنا دیدار جنتیاں نو عطا فرما دیں گے، جنتیاں نو اپنا دیدار عطا فرمائیں گے۔ حدیث پاک اندر موجود ہے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا ہے کہ اللہ ذوالجلال جنتیاں نو اپنا دیدار فرمائیں گے تے سما کیسا ہوئے گا؟ اللہ ذوالجلال جدوں جنتیاں نو اپنا دیدار فرمائیں گے انج لگے گا جی میں 14ویں رات دا چن پیا چمکدا ہے تے لوگ ویکھ رہے نے اللہ اللہ میرے بھائی میرے برادر، اور اگے کی آندے نے اے دے وچ لیلۃ القدر ایک آندی ہے، 1000 مہینے نالوں شان ود پاندی ہے، اے دے وچ لیلۃ القدر ایک آندی ہے، 1000 مہینے نالوں شان ود پاندی ہے۔ میرے بھائی میرے برادر کیڑی لیلۃ القدر؟ اللہ ذوالجلال فرماندے نے اس رات دے اندر جیڑا انسان او رات پا لیندا میں اونوں او دی زندگی دے گناہ بھی معاف فرما دینا وا، تے کل قیامت والے دن اپنا جنت بھی اونوں عطا فرما دیواں گا۔ آئیے نا ذرا غور فرمانا، قرآن بھی بڑی عظمت والا، قرآن بھی بڑی شان والا، قرآن بھی بڑی فضیلتاں والا، کیونکہ اللہ ذوالجلال فرماندے نے قرآن نو میں نازل فرمایا تے قرآن تو لوگاں نو روک دیتا گیا، قرآن پڑھن تو لوگاں نو دور کیتا گیا، اتے انہاں نو جناب انہاں قرآن دے صفحیاں نو جلا دیتا گیا ہے۔ جدوں ملک پاکستان بنیا نا الماریاں دیاں الماریاں ساڑ دیتیاں گئیاں تے جلا دیتیاں گئیاں نے، اللہ میری توبہ انگریز دی کوشش سی کہ قرآن مسلماناں کو چھینے آ جائے، قرآن مسلمان نہ پڑھن، انہاں کول دولت تے ہے کوئی نہیں، انہاں کول مال تے ہے کوئی نہیں، ایک قرآن ہی قرآن ہے نا، اے بھی انہاں کولو چھینے آ جائے۔ انگریز نے اپنی کوشش کی، انگریز نے زور لگایا، لوگاں کولو قرآن چھینن دی کوشش کی گئی، تے ایک انگریز دا ایجنٹ آیا اینج گزردا پیا تے ویکھیا مسجد دے اندر ایک معصوم جہا بچہ کھڑا ہے جنہاں دے جدی اکھاں دی بینائی کوئی نہیں، او قرآن دیاں تلاوتاں کری جاندا، قرآن پڑھی جاندا، موتی پروئی جاندا، قرآن پڑھی جاندا ہے، لڑیاں بنائی جاندا ہے، قرآن پڑھی جاندا، پہاڑ پیدا
کی جاندہ. انگریز نے ویکھیا تے گیا اپنے ایجنٹ کو جا کے کہن لگا جناب اسی اپنے منصوبے وچ ناکام ہو گئے ہاں, اسی کامیاب نہیں ہو سکتے کیونکہ قرآن جیڑا نا اسی انہاں دے صفحے تے جلا سکنے ہاں, اسی انہاں دیاں الماریاں تے جلا سکنے ہاں, لیکن قرآن لوگاں دے سینیاں وچوں اسی نہیں کڈ سکدے. انہاں معصوماں دے سینیاں وچوں قرآن نہیں کڈ سکدے. قرآن بڑی عظمت والا, قرآن بڑے مقام والا. اس واسطے میرے قائد یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سا او لوگو قرآن نو پڑھن لگیا اینا مزہ ہوندا کہ شاید دا ڈرام ہووے تے قرآن ہووے او دا مقابلہ نہیں کر سکدا. اس واسطے میرے بھائی میرے برادر غور فرماندے جایا جے ذرا حضور علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرمانے تے جگاں دے پیر علیہ السلام نے نا زمین تے ایک لکیر کھچ دیتی ہے, او دے سائیڈاں تے چھوٹیاں چھوٹیاں لکیراں بنا دیتیاں نے. حضور علیہ السلام سے آبا نو پوچھ دے نے او پروانے او دسو ہاں ذرا اینا لکیراں وچوں رستہ سیدھا کیڑا. سارے سے آبا چپ نے خاموش نے کہن لگے سونیا تسی ارشاد فرما دیو. حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے جڑا سیدھا رستہ ہے نا اے دا نام ہے اہدنا الصراط المستقیم. اے رستہ قرآن والا, اے رستہ رحمان والا, اے رستہ محمد والا. تے اے جڑے سائیڈاں تے نکیاں نکیاں لکیراں نے نا اے رستے قرآن والے نہیں بلکہ اے رستے شیطان والے نے. اللہ اللہ تے بڑی پیاری گل کرتے ہیں فرماندے نے واہ واہ باغ محمدی سونا جس دا مالی سونا سید اشرف سب جگ نالو پاک جمالو سونا. تے آن ملن باغ محمدی نیک نصیب جنان دے. مشرق بدتی اس گلزارو پرے پرے رجان دے. یا رب کر منظور دعائیں تو فضلان دا سائیں. باغ محمدی اندر رکھی, باغ محمدی اندر رکھی دید نال اٹھائی. قربان جاواں تے میرے قائد نے کہنا سیدھا رستہ سڑک محمدی, سیدھا رستہ سڑک محمدی. مکے کی صفت سناوا آج رل جو قرآن حدیثی, آج رل جو قرآن حدیثی تے رحمت ٹھنڈیاں چاوا. سیدھا رستہ قرآن والا, سیدھا رستہ رحمان والا. جیڑا اس رستے تے چلے گا اللہ ذوالجلال اپنا جنت عطا فرما دیں گے. تے جیڑا اس رستے تے نہیں چلے گا اپنی مرضی کرے گا اللہ ذوالجلال دنیا وچ بھی ذلیل فرما دیں گے تے کل قیامت نو بھی ذلتاں عطا فرما دیں گے. تے قرآن نال پیار کرن
والا قرآن نال محبتاں کرن والا قرآن نال پیار کرن والا کیڑا کہ کل قیامت دا دن ہوئے گا نا تے احکام الحاکمین دی عدالت لگی ہوئے گی تے اللہ ذوالجلال والاکرام اعلان فرمان گے اوے قرآن دے آکاریا قرآن نال پیار کرن والیا قرآن نو اپنے سینے وچ محفوظ کرن والیا کھڑا ہو جا تے کھڑا ہو کے قرآن دی تلاوت شروع کر دے اللہ اللہ تے جتھے قرآن مکمل ہوئے گا نا والناس دی سین آئے گی اوتھے اللہ ذوالجلال فرمان دے نے تیرا محل آ جائے گا قرآن پڑھی جا تے جنت دے درجے چڑھی جا اقرا وارتا کے قرآن پڑھی جا تے جنت دے درجے چڑھی جا تے بابا جی فرمان دے نا ویکھو نی سیو ایک عربی جوان نی ہس ہس گلاں کردے نال رحمان نی ویکھو نی سیو ایک قرآن ہے نا قرآن آیا نا جدوں تے اللہ ذوالجلال نے ویکھیا اے بندے دے چھوٹے موٹے گناہ نے اللہ ذوالجلال نو جہنم وچ داخل کرن لگے نے تے قرآن ایک خوبصورت شکل بن کے انسانی شکل بن کے سامنے آیا اے آ کے کہن لگا اللہ اینو کیوں جہنم وچ سٹن لگے ہو اللہ فرمان گیا بھی تو کون ہے کہن لگا میں سفارشی بن کے آیا اور تو سفارش لے کے آیا تو ہے کون ہے کہن لگا اللہ رمضان المبارک دے اندر سارا دن روزہ رکھدا سی سارا دن بھکھیاں پیاسیاں رہندا سی تے رات جدوں پے جاندی سی نا لوگ آرام نال سو جاندے سن اے قرآن نو لے کے بیٹھ جاندا سی قرآن پڑھی جاندا سی تلاوتاں کری جاندا سی اج اینے رمضان وچ میرا ساتھ نہیں چھڈیا رمضان وچ اینے مینوں نہیں بلایا تے اج میں اینو کیویں بلا دیواں فرمان دے ویکھو نی سیو ایک عربی جوان نی آس آس گلاں کردے نال رحمان نی نال بیعت سے اپنا پتا نشان نی کان لا سنیے لوگو اے کیڑا اے ماہیا آخد رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی تیرا تیری میں چٹھی میرا نام قرآن جی تے ہاتھ جبریل کلیا تو چٹھی رسان جی پہلی دو جگ اندر جس دی روشنائی کہن لگا قرآن عرشاں والے ربا دنیا وچ رہ کے انہیں مینوں نہیں بلایا دنیا اندر رہ کے مینوں پڑھدا رہا ہے روزے بھی رکھدا رہا تے اللہ فرماندے نے ہن کی کہنا چاہندا تے آندا میں حاضر دربار ہویا عرضاں سنان نو کر کے سفارش اپنے ساتھی بخشان نو میں حاضر دربار ہویا عرضاں سنان نو کر کے سفارش اپنے ساتھی بخشان نو دے چھڑ کے نیند پلایا سکون تے چین نو عمر تمامی میرے نال لگائی قرآن کی اندر عرشاں والے ربا اینو جنت دا داخلہ عطا
فرما دے دنیا تے رہ کے انہیں مینوں نہیں بلایا دنیا تے رہ کے مینوں پڑھدا رہا ہے دنیا تے رہ کے لوگاں نوں پڑھاندا رہا ہے تے پڑھدا رہا عرشاں والے ربا اج ایدی زندگی تے گناہ معاف کر کے جنت دا داخلہ عطا فرما دے میرے بھائی قسمتاں والے او لوگ نے مقدر والے او لوگ نے جڑے راتاں نوں اٹھ اٹھ کے مصلی تے کھڑے ہو کے تے قرآن دیاں تلاوتاں کردے نے مقدراں والے او لوگ نے جڑے رحمان نوں راضی کر لیندے نے قرآن پڑھ پڑھ کے قرآن سن سن کے اپنے خالق تے مالک نوں راضی کر لیندے نے اللہ اللہ فرماندے نے اوے واہ واہ لذت رات کھلونے دی واہ واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی واہ واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اپنے مالک اگے رونے دی اپنے مالک اگے رونے دی واہ رو رو عرش ہلا دے تو سائیں وحدت نات وجا دے تو سائیں وحدت نات وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اور کس ویلے رو پیا کر اپنے مالک کے اس ویلے آنسو بہا لیا کر اپنے مالک کے یا میرے مالکا میں زندگی وچ بڑا گناہ کیتے تے غلطیاں کیتیاں میرے کول کام چنگا تے ہے کوئی نہیں لیکن عرشاں والے مالکا اگر تو معاف کر دے میں تیرے اگے مشکل کوئی نہیں اللہ میرے پلے شے کوئی نہیں تے تیرے کول رحمت ہی رحمت حضرت عمر رضی اللہ تعالی عنہ قربان جاواں میرے پاک پیغمبر دے پروانے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ این تشریف فرمانے تے کہن لگے یار گل وے مینوں انج لگدا کہ قیامت دا دن ہوئے گا نا تے مینوں رب کولو ڈر والا کنا لگدا قیامت دا دن ہوئے گا تے میرے دل وچ ڈر کنا کہ کتے رب اے اعلان فرما دے کہ میں سارے اپنے بندے جنت وچ داخل کر دینے ایک بندہ میں جہنم وچ داخل کر دینا میں سب نوں معاف کر دینا تے مینوں ڈر لگدا کتے میں عمر نہ ہوواں تے دوسرے لفظاں اندر فرما دینا مینوں رب دی رحمت تے اینا بھروسہ رب دی رحمت تے اینا اعتماد تے یقین کہ رب اے اعلان فرما دے کہ میں سارے انہوں جہنم وچ داخل کر دینا تے میں صرف ایک بندے انہوں جنت وچ داخل کرنا تے کہتے میں عمر نہ ہوا میں عمر رضی اللہ تا میرے بھائیوں میرے برادر رب دی رحمت تے بھروسہ رکھنا چاہیے اللہ اللہ اگر او جبار ہے اگر او ستار ہے او غفور الرحیم ہے اللہ اللہ میرے بھائیوں میرے برادر اگر او دی پکڑ بڑی ہے نا تے او رحمت والا بھی بڑا او معاف کرنے والا بھی بڑا او دے دروازے تے آتے صحیح او دے دروازے تے گڑ گڑاتے صحیح اپنے گناہاں دی معافی مانگتے صحیح میرے بھائی میرے برادر رمضان المبارک دا مہینہ نا قرآن پڑھیا بھی کرو تے قرآن سنیا بھی کرو اللہ ذوالجلال بڑیاں عظمتاں عطا فرمان دے نے بڑیاں شاناں عطا فرمان دے نے قرآن پڑھن والا تے قرآن پڑھان والا اللہ ذوالجلال والاکرام دنیا اندر بڑی عزت عطا فرمان دے نے دنیا اندر اللہ بڑا مقام عطا فرمان دے نے آوین دے نہیں جے
معصوم جہا بچہ 12-14 سال دی عمر مصلے تے کھڑا ہو کے قرآن پڑھدا پیا مصلے تے کھڑا ہو کے قرآن سناوندا پیا پیچھے والد بھی کھڑا پیچھے دادا جی بھی کھڑے نے اس بچے نے محنت کی ہے پورا مہینہ قرآن سنایا ہے تے جدوں مہینہ گزر جاندا نا لوگ مٹھائیاں تقسیم کر دے لوگ مبارکاں اے ابو جی نو دیندے لوگ مبارکاں اے دادا جی نو دیندے قسمتاں والے او لوگ نے جنہاں نے اپنی اولاد نو قرآن دی تعلیم دیتی ہے مقدرہ والے او لوگ نے جنہاں نے اپنی اولاد نو قرآن پڑھایا اور معصوم بچے نے نا ایک بندہ فوت ہو گیا اللہ اللہ اے فوت ہو گیا تے قبر وچ چلا گیا تے قبر وچ اینو عذاب ہو رہا حضور علیہ السلام گزرے میں تے کہن لگے اس قبر والے نو عذاب ہو رہا آقا سفر تے چلے گیا واپسی تے تشریف لے آئے تے حضور علیہ السلام فرماندے نے پروانے ہو اے قبر والا جنوں عذاب ہو رہا سی نا اللہ ذوالجلال نے او دے عذاب نو دور فرما دیتا اللہ نے انہوں معاف فرما دیتا فرمایا سونیا کہ دنیا تو جدوں چلے جانا او تو نہ تے کوئی نیکی کر سکتا انسان تے نہ او دا کوئی اجر ملنا دنیا تے رہ کے جیڑی نیکی کیتی ہے او دا ہی اجر تے او دا ہی ثواب لبنا تے سونیا قبراں وچ پیانو پہلا عذاب ہو رہا تے بعد اندر انہاں نو جناب اللہ ذوالجلال اپنی رحمت دے نال معاف فرما دیندے نے دی وجہ کی ہے حضور علیہ السلام فرماندے نے ایدا بچہ جدوں چھوٹا جہا سی نا جدوں مسجد وچ گیا قاری صاحب دے سامنے جا کے بیٹھا انہیں سب تو پہلا اینا ہی پڑھیا بسم اللہ الرحمن الرحیم اللہ ذوالجلال نے یہ باپ دے گناہاں نو معاف کر دیتا اللہ ذوالجلال نے باپ دے گناہ غلطیاں معاف فرما دیتے ہیں ویکھو نا بچے نے پڑھیا بچے نے میں ثواب باپ نو ملدا پیا اس واسطے اپنی اولاد نو قرآن پڑھان دی کوشش کرو اپنی اولاد نو حدیث پڑھان دی کوشش کرو اور دنیا دا مال تے ہر طریقے نال لب جاندا دنیا دا مال تے ہر انداز نال کمایا جاندا انسان نو فکر لگی ہے کہ کھان واسطے شے کوئی نہیں پین واسطے شے کوئی نہیں نا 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 میرے بھائی روزی دا وعدہ تے رب نے کیتا انہیں دینی ہے روزی عرشاں والے رب نے دینی ہے تے اللہ ذوالجلال فرماندے نے جے اے سمجھنا نا کہ میں کام نہیں کراں گا یا میری اولاد کاروبار نہیں کرے گی تے اسی بھوکے مر جاواں گے اے خیال ذہن وچوں کٹ دے اپنے رب نو راضی کر تو رب پیچھے دوڑ پے رزق تیرے پیچھے دوڑ پے گا ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامت اعمی جڑے رب دے ذکر تو منہ پھیر جاندے نے جڑے رب دے ذکر تو اعراض کر جاندے نے اللہ ذوالجلال فرماندے نے میں انہاں دی معیشت نو تنگ کر دینا میں انہاں دی گزران نو تنگ کر دینا میں دنیا دے اندر انہاں دی روزی نو تنگ کر دیا کرنا ہاں اسی سمجھنے آ کہ جناب کہ ساڈیاں اینیاں فیکٹریاں نے اینے کارخانے نے اینیاں زمیناں نے میرے بھائی میرے برادر اے مال و دولت ہے صحیح ہے لیکن اے دنیا دا مال ہے آج اساں ڈر جانا ہے کل نو کسی اور نے مالک بن جانا ہے انہیں بھی اس دنیا تے نہیں رہنا ہاں نال کی لے جانا ہے نہ مال لے جانا ہے نہ دولت لے جانی ہے نہ کاروبار لے جانا ہے نہ بینک بیلنس دے مربے تے زمیناں لے کے جانیاں اے ویکھو نا چودھری
چودھری صاحب نے پھٹے تے لیٹے نے تے گل وچ جناب کفن پہنے آ اللہ اللہ مربے بھی بڑے نے زمیناں بھی بڑیاں نے جائیداداں بھی بڑیاں نے کوٹھیاں تے کاراں بھی بڑیاں نے لیکن نصیب قبر ہوئی ہے چند گز دی جدے وچ لٹا دیتا گیا ہے اپنے پیارے بک پار پار کے مٹی دے پار نے وہ یہ نہیں آندا چودھری صاحب دے کپڑے خراب ہو جان گے یار مٹی سٹ دے ہو پہ اللہ اللہ میرے بھائی یہ تے دنیا دا نظام ہے نا جڑا اس دنیا تے آیا انہیں چاہو کے ہی رہنا ہے تے اس تو پہلا قبر دی تے حشر دی تیاری کیتی جائے میرے بھائی دنیا دا مال تے نہ بچائے گا لیکن ایمان پختہ ہونا چاہیے اتے ایمان نہ گم ہو جائے اتے ایمان نہ بندے دا خراب ہو جائے مال جاندہ تے جائے ایمان نہ جائے اولاد جاندی تے جائے لیکن ایمان نہ جائے میرے پاک پیغمبر دے پروانے میرے پاک پیغمبر دے صحابہ جنہاں نے ایمان دی خاطر اپنی جان دی قربانی دے دیتی ہے اللہ اللہ ماں جی سمیہ رضی اللہ تعالی عنہ جنہاں نو ابو جہل نے دو ٹکڑے کر دیتا ہے ایک لات اوس اٹھنا بن دیتی ہے دوسری لات اوٹ اٹھنا بن دیتی ہے کہنے لگا ایمان چھاڑ دے تے میں تیری جان بخش دے وانگا تے ماں جی آندیاں نے اوے بے ایمان جان جاندی ہے تے جائے لیکن ایمان نہ جائے جان جاندی ہے تے جائے قرآن نہ جائے جان جاندی ہے تے جائے محمد مصطفیٰ نہ جائے اس بے ایمان نے نیزہ ماریا تے ماں جی دے جسم تے دو ٹکڑے ہو جاندے نے میرے بھائی میرے برادر غور فرماندے نے ایک بی بی مکے وچ کلمہ بولیا آیا سینکڑے مصیبتاں نہیں دل ڈولیا ایک بی بی مکے وچ کلمہ بولیا آیا سینکڑے مصیبتاں نہیں دل ڈولیا بدن اونٹا نال بن کے دو پھاڑ ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا کوئی 70 مار کے تمہارے بندہ پڑھ کے کلمہ ہو عزتاں جیاں پاوندا کوئی 70 مار کے تمہارے بندہ پڑھ کے کلمہ ہو عزتاں جیاں پاوندا جبرائیل او دی شکل دا اتار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا میرے بھائی میرے برادر ایمان نہ جائے جان جان دیے جائے اللہ اللہ پروانے قرآن دیو جنہاں نے قرآن سنیا تے قرآن پڑھیا اللہ نے دنیا وچ بھی عزتاں عطا فرما دیتیاں نے کل قیامت نو بھی رب نے شان تے مرتبہ عطا فرمانا ہے اللہ اللہ ویکھو نا ذرا مدینہ منورہ حضور علیہ الصلوۃ والسلام مسجد نبوی وچ تشریف فرمان ہے اللہ اللہ ایک آن والا آیا اینو پکڑیا تے حضور علیہ الصلوۃ والسلام دے سامنے لے آندا گیا ایدا نام ہے سمامہ یمامہ دا ایک گورنر تے اینو پکڑیا حضور علیہ السلام دے سامنے لے آندا گیا حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اینو مسجد نبوی دے تھم نال بن دتا جائے اینو مسجد نبوی دے تھم نال بنیا گیا ہے اے ہن ویندا کیے ایک کالے جے رنگ دا بلال ہوندا اپنے کنا تے ہاتھ رکھ لیندا تے پڑھدا اللہ اکبر اللہ اکبر اذان دین لگ پیا
ہن ویکھی جاندا ہے تھوڑا جہا وقت گزردا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام تشریف فرمان آپ دا ایک پروانہ ہاتھ وچ برتن پکڑیا ہے تے انج کر کے جگاں دے پیر نو وضو کرواندا ہے پیا صحابہ بھی آ رہے ہیں تے وضو فرما رہے ہیں تے حضور علیہ الصلوۃ والسلام انج مصلی تے کھڑے ہو جاندے نے تے آقا نماز پڑھان لگ پیندے نے اسی آنے جناب اس مسجد قاری صاحب بڑا سونا قرآن پڑھتے ہیں بڑا خوبصورت قرآن پڑھتے ہیں اسی آنے شیخ القرآن رحمت اللہ بڑا سونا قرآن پڑھتے سن حافظ عبداللہ شہو پوری بڑا سونا قرآن پڑھتے سن حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ قرآن دیا لڑیاں پرو دیندے سن آج اسٹیجاں دا بادشاہ حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ کہ جنہاں نے 7 سال دی عمر اندر قرآن نو اپنے سینے وچ محفوظ فرما لیا اسی آنے بڑا سونا قرآن پڑھ دے سن اللہ اللہ میرے بھائی میرے برادر حضرت ابراہیم سیال کوٹی رحمت اللہ علیہ جنہاں نے 3 دنوں وچ قرآن نو حفظ فرمایا تے اپنے سینے وچ محفوظ فرمایا اسی آنے جناب بڑا سونا قرآن پڑھ دے سن اللہ اللہ میرے بھائی میرے برادر امام کعبہ بڑا خوبصورت قرآن پڑھ دے نے بڑا سونا قرآن پڑھ دے نے لیکن اوڑی عظمت عزت کے آگے جدے سینے تے قرآن نازل ہویا اے دنیا تے قرآن کاری پڑھ دے نے میرے آقا علیہ السلام دے امتی قرآن پڑھ دے نے لوگ سبحان اللہ کہندے نے تے جتے میرے آقا خود قرآن پڑھتے ہوں گے اوتھے کوئی اور انوکھے انداز ہوں گے میرے آقا نماز پڑھا رہے تے قرآن دیا تلاوتاں فرما رہے والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من میرے آقا قرآن پڑھتے ہوں گے تے سماما پیچھے بہ کے قرآن سنتا ہوئے گا اللہ اللہ تے حضور علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے تے جداں دے پیر رب دے حبیب انج سامنے آ کے بہ گیا آقا فرمان لگے او سماما دس ہاں ذرا میرے چہرے وال ویکھ کے دس نا ذرا تے مدینے بارے تیرا کی خیال ہے کہن لگا تیرا چہرہ ویکھاں تے نعوذ باللہ میرا سینہ سڑ جاندا ہے اے مدینے دا نام سنا تے میرا سینہ سڑ جاندا ہے اللہ اللہ دوسرے دن حضور علیہ السلام تشریف لے آئے آقا علیہ الصلوۃ والسلام پوچھ دے اوے سماما دس نا ذرا میرے چہرے دے بارے تیرا کی خیال ہے اے اوکھے اوکھے الفاظ بولدا اللہ اللہ تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے سماما دس نا ذرا کہنا کی چاہنا کہن لگا اللہ تے نبی جی گل وے کہ جے تسی مینوں آزاد کر دیو گے تے میں تہاڈا شکریہ ادا کراں گا جے تسی مینوں قتل کروا دیو گے تے بدلہ لین والے پیچھے بڑے نے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اللہ آپ چلے گیا تیسرے دن حضور علیہ السلام تشریف لے آئے تے تیسرے روز حضرت بیندے آکول نے کہندے سماما دس کہ میں تیرے کول جبول نے اتاں تے ویکھ کیوں کر کیتیاں اکھیاں ان بولے ہوئے اے شہر مدینہ جتے رحمت غفار دی حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے اینو آزاد کر دیو اینو رہا کر دیو صحابہ کہنے لگے سونیا
ایڈی مشکل نہ دشمن قابو آیا کہ تسی آندے ہو انہوں آزاد کر دے ہو. حضور علیہ السلام فرماندے نے انہوں رہا کر دے ہو. ایڈیاں رسیاں کھول دیتیاں گئیاں. اے مکھیوں نکلدا تے یمامہ دا سفر شروع کر دیندا ہے. جا رہا ہے تے ایک جگہ تے کھڑا ہو گیا جا کے. ایک باغ ہوندا ہے او دے کول ایک چشمہ پانی پیندا منہ دھوندا ہوش ٹکانے ہوندی ہے نا جدوں تے اوتے کھلو کے دل وچ سوچاں دوڑاوندا دشمن دے نال انج کوئی نہیں رحم کماوندا. میں کردا رہیا سختی پاریو نرمی دکھلاوندا. اے خلق گواہی دیندا احمد سچیار دی. او تے کلو کے سوچدا آندا میں تے انیاں اوکھے انداز دے نال پیش آیا اور نبی ایڈا مہربان ہے. اللہ اللہ نالے قرآن سنیا نا, قرآن سنیا تے دل دی دنیا بدل گئی ہے. پیغمبر دا اخلاق ویکھیا تے دل دی دنیا بدل گئی ہے. اور اگے نہیں جا رہا پیچھے آ گیا. اللہ اللہ. حضور علیہ السلام مسجد نبوی دے کچے سین تے تشریف فرمان انج سامنے آ کے کھڑا ہو جاتا ہے تے کہن لگے آقا فرماندے نے او تینوں تے میں آزاد کر دیتا ان کی لینا ہے. کہن لگا سونیا محبوبہ میرے ہاتھاں دیاں ہاتھ کڑیاں تساں کھول دیتیاں نے, میرے پیراں دیاں زنجیراں تساں کھول دیتیاں نے, مینوں تساں آزاد واقعی کر دیتا ہے. لیکن میرا دل جڑا آپ نے قبضے وچ لے لیا ہے انہاں پڑھاؤ کلمہ مینوں کر لو مرید جی. اللہ سچے دی منا سچی توحید جی. تسی سچے رسول دلو ہو گئی توحید جی. قسم خدا دی نہیں جے گنجائش انکار دی. شوق مدینے والے میرے بھائی میرے برادر قرآن بھی عظمتہ والا, قرآن بھی شان والا. قرآن سننا بھی چاہیے, قرآن پڑھنا بھی چاہیے تے قرآن پڑھانا بھی چاہیے. اللہ مینوں تے تانوں جو کچھ سنیا سنایا اس تے عمل کرن دی توفیق نصیب فرمائے. صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. دوستو مسجد دی انتظامیہ دی طرف اعلان ہے صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد